ماشاءاللہ آپ بھی اس جامع مسجد امام خطیب عالم نبیل فاضل جلیل مقرر رشید لسان حضرت علامہ مولانا قاری اللہ دی تبرکاتی صاحب دامت برکاتہم القدسیہ میرے تو قبل اپنے ملفوظات حسنہ نواز رہے سن. اللہ تعالیٰ انہاں دے علم و عرفان دے اندر برکات عطا فرمائے. بڑے آسان انداز نال سنو سمجھا رہے سن اور حضرت صاحب تشریف فرمانے حضرت علامہ مولانا حافظ القاری جناب قاری محمد شوکت صاحب قادری زیدہ مجدہ آپ بھی تشریف فرمانے. میں طالب علم ہون دی حیثیت دے نال انہاں نو سبق سنانا ہے اور انہاں تو دعا لینی ہے. تو میں نے تہاڈی سبحان اللہ درکار ہے میں قرآن پڑھاں بھائی. تھوڑے دن قبل میں تہاڈے کول حاضر ہو کے گیا سا تہاڈی زیارت کر کے گیا سا. میں تینوں چنگا پلا چھڑ کے گیا سا بھائی. مینوں نہیں پتا اللہ خیر کرے میرے تو بات تہاڈے نال کی بنی ہوں جی بولی دی سبحان اللہ بھائی. سبحان اللہ دا معنی ہوندا یا اللہ تو پاک ہے. کی معنی ہے؟ سارے بولو کی معنی ہے؟ یا اللہ تو پاک ہے. جو بندہ کہتا نا سبحان اللہ اے اللہ تو پاک ہے تے اللہ آسمان نے دنیا تے اپنے فرشتہ نے مخاطب کر کے فرماندے نے فرشتیو آپ ویکھو نا جدوں میں آدم تے انسان نو بنان لگا تے تسی آکھیا یا اللہ بندہ نہ بنا بندہ نہ بنا. تے میں پوچھا کیوں نہ بناواں تے تسی آکھیا یا اللہ اے خونریزیاں کرے گا فساد کرے گا انہیں تیرا کہنا نہیں مننا. تے اللہ فرماندا فرشتو آ کے ویکھو نا میرے بندے میرے گھر وچ بیٹھ کے بار بار کہہ رہے سبحان اللہ سبحان اللہ یا اللہ تو پاک ہے. تے اللہ فرماندا فرشتو پھر میں تے ہاں ہی پاک میرا بندہ زمین تے بیٹھ کے مینوں پاک پہ آندا ہے میرا عرشاں تے بیٹھ کے ننو گناہاں تو پاک کر چھڑیا ہے بھائی. ہن اپنی اپنی بخشش دا سامان بلاؤ تے ہاتھ چوک کے بولو بلا سبحان اللہ. ہاتھ چوک کے سبحان اللہ بولن دا مطلب ہوندا مولوی صاحب آ ویکھ لو میں زندہ بھی جے تے جاگدا بھی بیٹھا ہویا جے بھائی. ہاتھ چوک کے بولو مینوں پتہ لگے میں سرکار دے جیندے تے جاگدے دیوانے تے بیٹھا بھائی. ہن قرآن نال جتنی محبت ہے انہاں سینے دا زور لا کے آکھو سبحان اللہ. حضرت آدم علیہ السلام رو کے عرض کرتے ہیں ربنا ربنا ظلمنا انفسنا وان لم تغفر لنا وترحمنا لنكونن من الخاسرين. حضرت آدم علیہ السلام رو کے عرض کرتے ہیں یا اللہ میں اپنی جان تے ظلم کر بیٹھا عرض کی دیا اللہ جو تو ہن میں معافیا نہ دی دیا عرض کی دیا اللہ میں گھاٹے والے جو ہو جائے گا. اللہ دے نبی آدم علیہ السلام دن بھی رو رہا رات بھی رو رہا ہے. اج یار پریشانی ہو جائے یاراں یار حوصلے دے دے اج ویر پریشانی اور ویراں نو میں حوصلے دے دیا نے. اللہ دے نبی آدم علیہ السلام پریشان نے اللہ دی قدرت دا ارادہ بنیا میں اپنے نبی آدم علیہ السلام نو حوصلہ دینا ہے. اللہ فرمایا جبریل آ جا عرض کی دیا اللہ حکم میں فرمایا آ کے میرے نبی آدم دے کول اذان پڑھ دے. جبریل نے آ کے آدم علیہ السلام کو اذان پڑھی. اذان پڑھنے تے کہتے اشہد ان محمد رسول اللہ. جبریل نے کملی والے دا اذان جناب لے آئے. بابا یاد فرما دے میرے چیتا آ گیا اے تے اوہی نا جڑا میں رب دے عرشاں دے رب دے نام دے نال لکھیا پڑھدا رہیا وائے. عرض کیتی اللہم انی اسألک بحق محمد. عرض کیتی یا اللہ ان محمد دا واسطہ یا اللہ میری توبہ قبول کر لے. اللہ نے فرمایا آدم سر سجدے چک لائے. عرض کیتی یا اللہ وجہ کی اللہ فرمایا آدم معافی دے دیتی. عرض کیتی یا اللہ 350 سال گزر گئے. عرض کیتی یا اللہ میں نے معافیاں نہیں دیتی اج کیوں پہ معافی دینا. اللہ فرمایا آدم معافی کیوں نہ دینا تو واسطہ محمد دا پالیا فرمایا حالے دے میرے یار دا وسیلہ پا کے بس اپنی معافی منگی کدھر قیامت تک دی اولاد دی معافی منگدا میں یار دا صدقہ سارے معاف کر دے. حالت تو یار دا وسیلہ پا کے بس اپنے کلے دی معافی منگی کدھر قیامت تک دی اولاد دی معافی مانگ دو میں یار دا صدقہ سارے معاف کر دے. بابا آدم علیہ السلام نے توبہ کی تھی حالانکہ نبی معصوم عن الخطا ہوندے نے نبی گناہاں تے خطاؤں تو پاک ہوندے نے. توبہ کی تھی تے تینوں مینوں سمجھا دیتا کہ گناہ کر بیٹھو اللہ نو ناراض کر بیٹھو تے اکڑیا جے نا جھک جایا جے توبہ کریا جے. پنجاب دی مثال نالے چوری نالے سینہ زوری
بندے کہندے نے ایک تو چوری کیتی اوپر تو اکڑنا گناہ رب دا کیتا تے نالے اکڑیا پھردا ہے جے گناہ کیتا تے پھر نیواں ہو جا مینوں پتہ ایویں دی گلاں تے سبحان اللہ ذرا اوکھی نکلدی مقدر والے بولے سبحان اللہ بابا آدم علیہ السلام نے توبہ بھی کی تھی تے توبہ دا طریقہ تے ول بھی دس دیتا فرمایا جدو توبہ کریں تے وسیلہ محمد دا پا کے توبہ کریں عرض کی تھی اللہم انی اسألک بحق محمد یا اللہ تینو محمد دا واسطے میری توبہ قبول فرما لے حضرت آدم علیہ السلام نے توبہ کی تھی حضور دا وسیلہ پا کے تے ایمانداری نہ دسو یار جب باب آدم علیہ السلام دی توبہ محمد دا وسیلہ پا کے قبول ہوندی تے میں تے پھر ہاں ہی حضور دے غلام تو تے میں تے ہاں ہی سرکار دے امتی تے ساڑی توبہ تے پھر حضور دا وسیلہ پا کے بدرجے اولا قبول ہو سکتی حضرت سخی سلطان باہو رحمت اللہ علیہ آپ نے جدو حضور علیہ السلام دی اے عظمتاں اور اے شانہ بیکھیاں تو حضرت سخی سلطان باہو رحمت اللہ علیہ بڑا میٹھا جے رنگ پیش فرمایا لے چلا سخی سلطان باہو دے دربار تھے جے بولو سبحان اللہ تے پیرے باہو فرماتے نے پہ بسم اللہ بسم اللہ باہو فرماتے نے میں قربان تنہا تھی میرا کامل باہو جنہ ملیا نبی سہارا ہوں اسی مقدر تے ناز کر کے سانو کملی والے دا سہارا ملے سانو محبوب دی غلامی توبہ ایسا عمل کہ حضور نے ارشاد فرمایا جدو ایک گناہگار بندہ توبہ کر دے تے اللہ انہی زندگی دے گناہ منو معاف کر دیں دے تے جدو ایک نیکوکار بندہ توبہ کر دے تے اللہ انہی زندگی تے درجات نو بلند فرما دیں دے توبہ تے گناہگاراں واسطے بھی اچھا عمل ہے اور نیکوکاراں واسطے بھی توبہ اچھا عمل ہے نبی پاک علیہ السلام دی حیات طیبہ دا اے معمول سے کہ حضور علیہ السلام روزانہ 70 مرتبہ استغفار کر دے سن کتنی مرتبہ اسی کتنی مرتبہ کرنے جاڑی دا حالانکہ انہاں نو استغفار کر دی ضرورت نہیں ہے انہاں معاذ اللہ کڑے گناہ کیتنے لیکن امت واسطے تلقین سی امت واسطے سبق سی بلک شہر دے بادشاہ حضرت ابراہیم بن ادھم رحمت اللہ علیہ خاندانی بادشاہ باپ دادے تو بادشاہ چلی آ رہی ایک دن ابراہیم بن ادھم اپنے درباری چ بیٹھا ایدے دربار دے اندر ایک درویش ایک اللہ والا آیا انہیں آ کے بادشاہ دے محال والے ان کر کے جاتی مار کے ویکھیا تے کہنے لگا بادشاہ تیرا مسافر خانہ منوں کو بہت چنگا تو نہیں لگا بادشاہ نو غصہ نہیں آ گیا کہنے لگا میرے باپ داد نے لکھا کروڑوں روپے لگا کے اتنا عالی شان محل تعمیر کیتا تے تینوں مسافر خانہ لگا وہ درویش کہنے لگا بادشاہ غصہ نہ کر اے دس تیرے تو پہلے اس تخت پہ کون بہندا سی تیرے تو پہلے بادشاہ کون سی کہنے لگا جی میرے تو پہلے تو میرا باپ بادشاہ سی انہیں کہا جی اودے تو پہلے کہنے لگا اودے تو پہلے میرا دادا بادشاہ سی تے او درویش کہنے لگا دادا کتھے ہی کہنے لگا جی او تے فوت ہو گئے انہیں پوچھا باپ کتھے کہنے لگا جی او بھی فوت ہو گئے تے انہیں کہا تو کنی دیر جیوندا رہنا ہے انہیں کہا جتھے کو آؤندہ تے جاندہ روے انہیں مسافر خانہ نہ آکھاں تے کی آکھاں اے دنیا مسافر خانہ تمہیں عطا فرما دینے اے دنیا مسافر خانہ
جاندا رہے ان مسافر خانہ نہ آکھا تے کی آکھا بادشاہ دے دل تے چھوٹی جی چوٹ لگ گئی چوٹ لگ گئی تھوڑی جی بادشاہ نو تھوڑی جی سمجھ آ گئی کہ اے درویش میں نو سمجھانا کی چاہتا ہے شام دا ویلا تے بادشاہ دی نکرانی بادشاہ دا بستر پہ بچھاوے توجہ ہے سارا دی توجہ میرے ونے کرو بھی میں گل کدی چھڑی بیٹھا میری گل انہوں سمجھ آنی جنہیں بالکل توجہ نہ میری بات نہ سننا بادشاہ دے نکرانی بادشاہ دا مخملی بستر پہ بچھاوے تے انہیں ان کر کے بادشاہ دے بستر تے ہاتھ پھیریا تے بادشاہ دے نرم تے نازک تے مخملی بستر اس نکرانی نو خیال آیا بادشاہ نو خورے اس بستر تے کیویں دی نیند آندی ہوے گی انہوں خیال ہے 2 گھڑیاں میں ادھے تے آرام کر کے ویکھنا لیٹ کے ویکھنا سردیاں دی یخ بستہ رات بادشاہ دی نکرانی بادشاہ دے بستر تے لیٹی سارے دن دی کم قائدی تھکی سی انہوں نیند آ گئی تھوڑی دیر گزری تے بادشاہ اپنی محلے چ سون واسطے آیا آرام کرنے واسطے آیا انہیں آ کے دیکھا کہ میری نکرانی تے میرے بستر تے سو گئی اتنی جرت انہیں جلاد نے بلایا کہنے لگا انہیں کوڑے مار بادشاہ دا جلاد انہوں کوڑے پہ مارے ادھی نکرانی نو نکرانی ہڑ بڑا کے اٹھی تے چیخہ مار کے رو رہی کوڑے مارنے والا کوڑے ماری جا رہا اچانک بادشاہ وے کے حیرانے کے او نکرانی روندے روندے اچانک ہسن لگ پئی بادشاہ کہنے لگا جلاد ذرا 2 گھڑیاں ٹھہر جاؤ جلاد ٹھہریا تے بادشاہ پوچھدا اے 10 پہلے روئی سا تے بعد وچ ہسی کیڑی گل ہوئی تے نکرانی بول کے کہنے لگی بادشاہ روندی تے اس گلوں سا کہ کوڑے وجدے سی مینوں تکلیف ہوندی سی تکلیف دی وجہ تو میں رو رہی سا تے انہیں کیا ہسی کیوں ہے کہنے لگی ہسی اس گلوں ہاں مینوں خیال آیا میں تے 2 گھڑیاں اس بستر تے سوتیاں تے میرے نال آ حال کیتا گیا ہے تے جڑا بادشاہ ساری زندگی سوندا رہے اوندا کی حال ہوے گا جڑا ساری زندگی سوندا رہے اس بستر تے اوندا کی حال ہوے گا بادشاہ دے دل وچ ایک دن دے اندر 2 مرتبہ چوٹ لگ گئی جدوں اللہ نے تقدیر بدلنی ہوندی تے رب بہانے بنا دیندا ہے رب بہانے بنا دیندا ہے شام دا ویلا رات دا ویلا تے بادشاہ ہن سون لگا بادشاہ نے اپنے محل دی کھڑکی کھول کے تے باہر سڑک دے کنارے تے دیکھیا ایک درویش ہے اودے کول ایک پھٹیا کمبل ہے ادھا کمبل انہیں زمین تے بچھا لیا تے ادھا کمبل انہیں اوپر اوڑھ لیا تے کھلے آسمان دے نیچے سڑک دے کنارے تے فٹ پاتھ تے لیٹ گیا بادشاہ اپنے محل تے کھڑا ہو کے اے نظارہ پہ کر دے ہن او درویش باہر سڑک تے سو گیا اے بادشاہ اپنے مخملی بستر تے اپنے محل دے اندر سو گیا ادھی راتوں رات ڈھلی تے بادشاہ نو اپنے محل دی چھت کسی دے چلن دی آواز آئی تو سا دیکھیں اسی رات نو سوئے ہوئے کوئی چیز یا کوئی انسان چھت چلے سانو بڑی تیز آواز آن دی کیونکہ سناٹا ہوندہ ہے بادشاہ نو چھت کسی دے چلن دی آواز آئی تے بادشاہ کہنے لگا جی کون تو اتوں آواز دین والے نے آواز دے کے آکھیا بادشاہ میرا نا اونٹ گم ہو گیا تے میں اپنا اونٹ پہ لبنا تے بادشاہ کہنے لگا ہے چلا ہویا زمین تے گواچے اونٹ کدی چھتاں تے بھی لبے نہیں تے آواز دے کے کہنے والے نے آکھیا بادشاہ جے زمین تے گواچے اونٹ چھتاں تے نہیں لب دے پھر گرم بستریں چ سو کے رب بھی نہیں لبدا پھر گرم بستریں چ سو کے رب بھی نہیں لبدا بادشاہ نو تیسری چوٹ لگ گئی کہ سمجھانا والا سمجھانا کی چاہتا ہے صبح بادشاہ اٹھا نہ جڑ والے سو کے انہیں پھر اپنے محل دی کھڑکی کھول کے تے باہر دا نظارہ کیتا رات جڑے درویش نو انہیں سڑک دے کنارے سوتیاں دیکھیا سی وہ اٹھ کے بیٹھا ہے تے بادشاہ اپنے نوکراں چاکراں نو کہنے لگا جلدی جا کے اس درویش نو میرے کول لے کے آؤ او دے نوکر لے کے آئے تے بادشاہ انہوں پوچھتا دسو تیری رات کیویں دی گزری کیویں دی رات گزری تے او درویش کہنے لگا بادشاہ جے سچی پوچھنا تے ادھی رات تیرے ورگی گزری ادھی رات تیرے نال قدرے چنگی گزری ہے بادشاہ بڑا حیران ہویا کہنے لگا تو تے رات میرے ورگی نہیں گزار سکدا بادشاہ کہنے لگا بابا میں محل چ سو گیا تو باہر سڑک پہ سو گیا کہنے لگا میں محل بھی چھت دے نیچے سو گیا تو کھلے آسمان دے نیچے سو گیا میں گرم تے نازک تے مخملی بستر لے کے سو گیا تیرے کول کوئی پھٹیا کمبل ادھا کمبل زمین تے بچھا لیا ادھا کمبل تو اوپر اور سو گیا کہنے لگا تو تے رات میرے ورگی بھی گزار نہیں سکدا میرے نال چنگی کیویں گزار تھا درویش کہنے لگا بادشاہ جدو رات دا ویلا ہویا تو بھی سو گیا میں بھی سو
اکھ لگ گئی میری بھی اکھ لگ گئی اے لگا جب بندہ سو جاتا وہ بھی اکھ لگ جاتی ہے پھر انہیں خبر ہی نہیں کوئی نہیں کہ میں محل جو سنتا ماں کے بار سلط پہ سنتا کہنے لگا تو بھی سو گیا میں بھی سو گیا تو بھی برابر ہو گیا میں بھی برابر ہو گیا پر کہنے لگا جی تو تہجد دا ویلا آ گیا اور پچھلی رات دا ویلا ہویا میں سنتا سا میں اٹھ کے بہ گیا میں وضو کر کے اپنے مالک دی یاد کی دیا میں اپنے مالک دی حمد و ثنا کی دیا میں اٹھ کے اپنے مالک دی بارگاہ جو توبہ سے فخر کیتا اے لگا بادشاہ جڑی رات سو گزاری ہے تیرے ورگی گزری جڑی جاگ کے مالک دی یاد گزری تیرے نال چنگی گزری جڑی رات سو کے گزاری تم بھی برابر تے میں بھی برابر پر جڑی جاگ کے مالک دی یاد وقت گزاریا او تیرے نالوں چنگا ہے ویلا تے اوہی چنگا جڑا رب دی یاد وچ گزاریا جاوے وقت تے اوہی اچھا ہے ہن بادشاہ نو چوتھی پنجویں چوٹ لگ گئی بادشاہ نو سمجھ آ گئی بادشاہ نے اپنا بادشاہی لباس اتاریا تے فقیری دا لباس پہن لیا تے جنگلے چ جا کے ڈیرے لگا رہے تے جا کے اللہ دی بارگاہ در توبہ و استغفار کر دے رب رب کر دے ویلا گزردا جا رہا ایک دن بادشاہ ایک ندی دے کنارے بیٹھا ہے تے پھٹے کپڑے اپنے ہتھاں دے نال سوئی دے نال پیا سیندا ہے کولوں ایک شخص گزریا تے کہنے لگا بادشاہ تیرے ورگا کملا تے چلا بندہ میں نہیں ویکھنا انہیں پوچھا جی کیوں کہنے لگا ایڈی بڑی بادشاہی چھڈی اتنے اعلیٰ مخملی بستر چھوڑے نوکر چاکر چھڑ کے تے آپ پھٹیا لباس پہن کے تے اپنے ہتھاں دے نال سوئی نال اے لباس پہ سینہ تیرے ورگا کملا بندہ کیڑا ہو سکتا ہے بادشاہ کہنے لگا ذرا میرے قریب آ وہ شخص بادشاہ دے قریب آیا نا تے بادشاہ نے اپنی اس سوئی جن نال کپڑے پہ سیندا سی اس سوئی لے کے تے اس پانی چ سٹ دیتی تے بادشاہ کہنے لگا اے پانی چ رہن والے جانوروں میری سوئی تے لے کے آؤ میری سوئی لے کے آؤ پانی چو جانور باہر آئے کسے دے منہ وچ سونے دی سوئی کسے دے منہ وچ ہیرے جواہرات نہ لگی ہوئی سوئی تے بادشاہ ویکھ کے کہنے لگا جے اس مال دی لوڑ ہوندی تے میں بادشاہی کیوں چھڈ کے آوندا مینوں تے میری سوئی چاہیے ایک مچھلی باہر آئی او دے منہ وچ او بادشاہ دی زنگ ول آلود سوئی بادشاہ نے او سوئی پھڑ کے اس بندے والے ویکھ کے آکھا ایمانداری نال دس او بادشاہی چنگی سی کہ آ بادشاہی چنگی ہے دس بادشاہی او چنگی سی کہ بادشاہی آ چنگی ہے جڑے نبی دے بوے دے فقیر ہو جاندے نے دنیا اور آخرت دے اندر بادشاہ او ہی ہوندے نے جڑے نبی دے بوے دے فقیر بن جاندے نے گرامی قدر حضرات اسی توبہ کرنے ہیں نا اے بادشاہ نو اے مقام کیویں ملیا بادشاہ نے اللہ دی بارگاہ دے اندر سچی تے پکی توبہ کیتی مالک نے پھر او دی زبان دے اندر بھی تاثیر پیدا کر دیتی اللہ فرماندا جدوں بندہ میرا ہو جاندا ہے نا تے میں ساری مخلوق نو اعلان کر کے کہنا کہ فلاں بن فلاں بندہ میرے نال محبت کردا تسی ہن اے دے نال محبت کرو ساری مخلوق او دے نال محبت کرنا شروع ہو جاندی توبہ ایسا عمل ہے جڑا انسان دے درجات دی بلندی دا سبب بن جاندا ہے اسی توبہ کریے نا تے انسان اسی پھر گناہ کر بینے ہیں تے شیطان ساڑے ذہن چ خیال اور وسوسہ ڈال دے وہ کہندا ہن کیڑا منہ لے کے اللہ دی بارگاہ چ دوبارہ جاویں گا شیطان ساڑے اندر وسوسے ڈال دے پر اللہ دی قدرت دی آواز آندی اے بندے اگر توبہ کیتی گناہ کر بیٹھا تے پھر آ جا پھر معافی مانگ لے پھر گناہ کر بیٹھا تے پھر معافی مانگ لے پھر گناہ کر بیٹھا پھر معافی مانگ لے پھر گناہ کر بیٹھا پھر معافی مانگ لے قدرت دی آواز آندی بندے جے تیری گناہ کرن دی عادت پک گئی ہے تے ساڈی بھی معاف کرن دی عادت پک گئی ہے تو مانگدا رہ معافی میرے کولوں تو میری بارگاہ چ توبہ کردا رہ میں تینوں معاف کردا رہواں گا اس آیت میں عطا فرما دے نے سہباری میں توبہ
100 باری توڑ بہنا پر مالک پھر بھی مینوں اپنے عملہ تے اپنی توبہ تے مان نہیں تیرے فضل تے ایمان ہے تیری رحمت تے ایمان ہے گرامی قدر حضرات حدیث پاک کے چاند ہے میرے نبی نے ارشاد فرمایا قیامت دا دن ہوئے گا تے ایک بندے دے عمال نو تولیا جائے گا فیصلہ ہو جائے گا کہ اس بندے نو دوزخ چ لے جاؤ فرشتے اس بندے نو دوزخ وال لے کے جا رہے ہون گے تے اچانک اس بندے دی اکھ دا ایک وال رولا پا دے گا او دی اکھ دا وال آکھے گا یا اللہ میں تے دوزخ چ نہیں جانا میں تے دوزخ چ نہیں جانا اللہ فرشتوں نے حکم فرمان کہ فرشتوں میرے بندے نو واپس لے کے آؤ نا فرشتے اس بندے نو لے کے اللہ دی بارگاہ چ حاضر ہون گے تے اللہ او دی اکھ دے وال نو پوچھے گا دس ہوئے کیوں پہ رولا پانا ہے تے او دی اکھ دا وال عرض کرے گا یا اللہ میں تے سنیا سی تیری گلاں بدل دیاں نہیں تیرے وال تبدیل نہیں ہوندے اللہ فرمائے گا ہاں لا تبدیل علی کلمات اللہ میری گلاں تے میرے وعدے تے میرے کلمات تبدیل نہیں ہوندے تے او دی اکھ دا وال آکھے گا یا اللہ پھر میں تے سنیا سی کہ جڑا بندہ دنیا تے رہ کے تیرے خوف تو روے او دی اکھ وچوں بس ندامت تے شرمندگی دا ایک اتھرو ہی نکل آوے تے اس اتھرو دے نال بس ایک وال ہی گلا ہو جائے تے تیرا وعدہ سی میں جنت دیواں گا اللہ فرمائے گا ہاں میرا وعدہ سی وہ اکھ دا وال عرض کرے گا یا اللہ پھر میں گواہی دینا اے دنیا تے رہندے ایک مرتبہ رویا سی تیرے خوف وچ رویا سی تے ایدی اکھ وچوں بس ایک ہی اتھرو نکلیا تے او تھوڑی دیر میرے نال لٹکدا رہیا تے یا اللہ ہن یا تے اینو بھی جنت دے دے تے جے اینو جنت نہیں دینی تے پھر میرا کی گناہ ہے مینوں ادے نال علیحدہ کر دتا جاوے اللہ کریم فرمائے گا فرشتے میرے بندے نے جنت وچ لے جاؤ فرشتے اس بندے نے لے کے جنت وچ جا رہے ہون گے تے بولے او بندہ جنت وچ جائے گا جنت وچ والا پا جائے گا جنتی کہن گے لوکو دیکھو او بندہ کتے مقدر والا ہے اینو ایدی اکھ دا وال ہی بچا کے لئی پیا جاندا اینو ایدی اکھ دا وال ہی بچا کے لئی جاندا ہے رون والے مالک نو بڑے پسند نے ماں دے 5 یا 6 پتر ہون نا تے جڑا بچہ سارے بھراواں چ پہلے رو پیندا نا ماں نوں اودے نال بڑا پیار ہوندا ہے او بچہ گھر نہ بھی ہوے نا تے ماں چنگا چوکھا بھی پکا لوے تے سونی بڑی بوٹی پلیٹ وچ رکھ کے نا تے علیحدہ کر کے لکا کے اس پتر واسطے رکھ لیندی پوچھا جائے نا اما جی اودے واسطے لکا کے کیوں رکھ لی تے او ماں بول کے کہندی میرا پتر نا رو پیندا ہے میرا پتر رو پیندا ہے رون والا پتر تے ماں نو بڑا پسند ہے تے رون والا بندہ مالک نو بڑا پسند ہے رون والا انسان مالک نو بڑا پسند ہے شیخ سعدی رحمت اللہ علیہ فرماندے نے نا کہ بچہ روے نا تے ماں تے دودھ بھی نہیں دیندی تے آپ فرماندے نے جے تینوں اودی رحمتاں دی لوڑ ہے تے پھر کدے کدے مالک نو رو کے وکھایا کر کدے کدے رب نو رو کے وکھایا کر امام جلال الدین سیوطی الشافعی رحمت اللہ علیہ فرماندے نے آپ فرماندے نے کہ چراغ یا دیوے دی بتی جنوں اسی اگ لگانے ہیں آپ فرماتے ہیں اگر اس بتی نو پانی نال بگو دیتا جاوے پانی نال گلا کر دیتا جاوے انہوں اگ لگائیے تے اگ لگ دی نہیں آپ فرماتے ہیں پتہ لگیا چراغ دی بتی نو بگو دئیے او گلی ہو جاتے انہوں اگ لگ دی نہیں آپ فرماتے ہیں بندیا جے تمہیں دوزخ دی اگ تو بچنا چاہنا تے پھر گلا ہو کے آمیں کدی اتھرواں دے پانی نال تے کدی وضو دے پانی نال گلا ہو کے آویں جے اتھرواں تے وضو دے پانی نال گلا ہو کے آویں گا تے دوزخ دی اگ تے پھر کدو ساڑن لگی ہے مالک نو یاد تے کر صحیح مالک آ ویکھ تیرے تے کیویں مہربانیاں فرماندا ہے نبی پاک دا دنیا تے آخری ویلا نا تے جبریل امین میرے آقا دی بارگاہ چ حاضر ہوئے تے عرض کیتی کملی والے اللہ دا سلام لے کے آیا اللہ سلامہ پہ بھیج دے تے اللہ فرماندا سونیا دس تیرا کی حال ہے 10 محبوبہ تیرا کی حال ہے تے نبی کریم نے فرمایا جبریل جا کے میرے رب نو کہہ دے تیرا ماں ہی بڑا پریشان ہے جبریل نے عرض کی یا اللہ اے او محبوب ہے جنوں سارے زندگی کدے دکھ نہیں آون دیتا تے کدی پریشانی نہیں آون دیتی اج محبوب دا دنیا تے آخری ویلا تے محبوب کہندا میں پریشان ہاں اللہ فرمایا محبوبہ کیوں پریشان ہے عرض کی یا اللہ میں دنیا تے ظاہری طور تے زندہ تے حیات ہاں میرے غلام گناہ کر دے میں تیری بارگاہ چ دعا کر کے تے معافی لے دینا تے میں دنیا تو ہن ظاہری طور تے چلیا تے میرے غلاموں گناہ کرن تو باز تے نہیں نہ آونا انہاں تے پھر بھی گناہ کرنے نے تے اس واسطے پریشان نہ میرے دنیا تو جان تو بعد میرے غلاموں نال کیڑا سلوک کرے گا دنیا تو جان لگے کسی نو تیاں دا خیال کسی نو پتراں دا خیال کسی نو جائیداداں تے جگیراں دا خیال واہ کملی والا تیریاں لج پالیاں تو صدقے جاواں دنیا تو جان دا آخری ویلا تے پھر بھی امت دا ہی خیال ہے عرض کی تھی یا اللہ میرے غلاموں دا کی بنے گا اللہ نے فرمایا کملی والا تو فکر نہ کر تیرا غلام ہوئے مرن تو 1 سال پہلے سچی توبہ کرے میں معافی دیواں گا
آکھیا یا اللہ ایک آدھا سودا ہویا میرے غلام نو کی پتہ لگنا کہ میری زندگی چ ایک سال باقی رہ گیا ہے. یا اللہ سودا تھوڑا جا سستا نہیں کر دیں داغ دے نینا والے تو فکر نہ کر تیرا غلام مرن تو ایک مہینہ پہلے توبہ کرے میں معافی دیواں گا. آکھیا یا اللہ سودا اور سستا کر دے میرے غلام نو کی خبر ہونی کہ میری زندگی چ ایک مہینہ باقی رہ گیا. اللہ فرمایا سونیا تو فکر نہ کر مرن تو ایک ہفتہ پہلے توبہ کر لے میں معافی دیواں گا. آکھیا یا اللہ انہاں والے نہ ویکھ میرے والے ویکھ تے سودا اور سستا کر دے. اللہ کریم نے فرمایا کملی والا تو دکھی نہ ہو عرض کی دیا اللہ میرے غلام نہ کیڑا سلوک کرے گا. اللہ فرمایا کملی والے نہ ایک سال پہلا فرمایا نہ ایک مہینہ پہلا فرمایا نہ ایک ہفتہ پہلا فرمایا نہ ایک دیہڑے پہلا فرمایا نہ ایک گھڑی پہلا. اللہ نے فرمایا کملی والے تیرا بندہ تو سچا غلام نہیں ہوے اودے پیراں وچوں جان نکل جاوے شرمندہ ہی ہو جائے میں معافی دیواں. اللہ نے فرمایا کملی والے آخری ویلے دل وچ شرمندہ ہی ہو جائے اس ویلے بھی معافی دیواں گا. عرض کیتی یا اللہ سودا ہور سستا کر دے. عرض کیتی یا اللہ کچھ میرے دے گناہگار غلام ہی ہونے گے دل دنیا تے شرمندہ ہو کے بھی کوئی نہیں آنا. عرض کیتی یا اللہ میرے انہاں غلاماں دا کی بنے گا. اللہ فرمایا کملی والے شرمندہ ہو کے آ جان گے انہوں نے تو میں معاف کروں گا تیرا بغیر شرمندگی دے قیامت میں آ جائے گا. سفارش تو کر دے میں انہوں بھی معاف کر دے. اللہ فرمایا کملی والیا آخری سا ہوئے تے زبان بھی بند ہو جائے تے اکھیاں بھی بند ہو جان بول بھی نہ سکتا ہوئے دل وچ شرمندہ ہو جائے میں اس ویلے بھی معافی دے دیواں گا. آکھیا یا اللہ کچھ میرے ایویں دے غلام بھی ہون گے جنہاں دنیا تے شرمندہ ہو کے بھی نہیں آنا انہاں میرے غلاماں دا کی بنے گا. تے اللہ فرمائے مازاق دے نینا والے تو فکر نہ کر جڑے دنیا تے شرمندہ ہو کے آ جان گے انہاں نوں تے میں معاف کراں گا. جڑے بغیر شرمندگی دے کل قیامت نوں آ جان گے سفارش تو کر دے میں انہاں نوں بھی معاف کراں گا. اس بات میں اکثر پڑھا کرنا رحمتہ ورطان والا آ گیا بھائی رحمتہ ورطان والا آ گیا سب نسینے لان والا آ گیا سب نسینے لان والا آ گیا سونا آ گیا سب نسینے لان والا آ گیا. عظمت حضور دی عظمت سن کے سینے ٹھنڈ پئی او بولے گا سبحان اللہ. نبی پاک صلی اللہ علیہ وسلم دے غلاموں اج ہر بندہ میرے سمیت اس دنیا تے رہ کے کہندا جی او گڈی میری ہے او کوٹھی میری او پلاٹ میرا او جائیداد میری کہنے نہ سی بھائی پر یاد رکھی بندیا تیرا تے کچھ بھی نہیں سارا کچھ ہی مالک دا ہے. تیرے تن چو بس روح نکلن دی دیر ہے. کسی نے ایک رات نہیں رکھنا تینوں کسے بھی تیرے قریب نہیں ہونا. سکا پتر بھی آخری ویلے باپ نو غسل اولاد واسطے انہی محنت کر دے رہے آخری ویلے او اولاد تینوں غسل دین واسطے بھی تیار نہیں. ایسی کمائیاں دا کی فائدہ یار ایسی اولاد دا کی فائدہ. بندے دے دنیا تو جان تو بعد پتر او دا وزیر اعظم بھی بن جائے تے باپ مرن والوں کی فائدہ ہے جی. مرن والوں کوئی فائدہ نہیں. مرن والوں تو اس ویلے فائدہ ہوئے گا جب پتر نیک ہوئے گا آکھے گا نا رب جعلنی مقیم الصلاۃ ومن ذریتی ربنا وتقبل دعا ربنا اغفر لی ولوالدی. یا اللہ میری بھی بخشش فرما تے میرے ماپیاں دی بھی بخشش فرما. تے جدو قرآن دی تلاوت کرے گا تے صدقہ و خیرات کرے گا تے ایصال ثواب دی محفل سجائے گا مرن والے باپ نو تو اس ویلے اولاد دا فائدہ ہونا ہے. دنیا تے رہ کے اپنی اولاد نو اس طرح دا بنا کے جائیے. نوجوانوں آج ہر بندہ کہنا آ گڈی میری آ کوٹھی میری
اج ہر بندہ کہنا اپلوڈ میرا پر نوجوانوں یاد رکھا کہ تیرا تو کچھ بھی نہیں ہے سارا کچھ ہی مالک دا ہے نوجوانوں میں فکر آخرت کے جانا چاہنا جب والے بندے دا دنیا کے آخری میں لایا جانا ہے بندہ بستر علالت لیٹیا ہوتا ہے اس ویلے ماں بھی کول کھڑی ہوندی ہے اس ویلے باپ بھی کول کھڑا ہوتا ہے اس ویلے پتر بھی کول کھڑے ہوتے ہیں اس ویلے بیٹیاں بھی کول کھڑیاں ہوندیاں نے اس ویلے تیرے بیلی کے انگ رشتے دار بھی کول کھڑے ہوتے ہیں آخری ویلا بندے دا دنیا تے آ جاتا ہے جاندی وری کدی ماں دے چہرے ول ویکھدا ہے جاندی وری کدی باپ دے چہرے ول ویکھدا ہے کدی پتر دے چہرے ول ویکھدا ہے کدی بیٹیاں دے چہرے ول ویکھدا ہے کدی یاراں دے بیٹیاں دے چہرے ول ویکھدا ہے اینو جاندی وری خیال آوندا ہے اج مینوں کو جاندی وری بچا لا اج مینوں کو جاندی وری بچا لا اونوں خیال آوندا ہے میری ساری زندگی دی کمائی بھی لا لو میری ساری جائیداد بھی لے لو اج میری جگیراں بھی لے لو پر اج جاندی وار مینوں کو بچا لو نوجوانوں اس ویلے بچانا بھی کوئی نہیں نیڑے آندا بھی کوئی نہیں نوجوانوں بندے دی روح حلق جیت کے جاندی ہے بندہ تکلیف دے آثار محسوس کرتا ہے بندے نوں اینی تکلیف ہوندی ہے اللہ دے نبی حضرت موسیٰ نے فرمایا جب بندے دی روح نکلدی ہے اس ویلے انسان اینی تکلیف ہوندی ہے اور میں جویں زندہ بکری دی کھلی اتار دی جاوے جنی اس بکری نوں تکلیف ہوندی ہے پر میں اوویں مرن لگے بندے نوں تکلیف ہوندی ہے نوجوان بندے دی روح پہ نکلدی ہے او تکلیف تے او بندہ ہی جاندا ہے ماں سرانے کھلوتی ویکھدی رہ جاندی ہے پتر سرانے کھلوتے ویکھدے رہ جاندے نے تیریاں اولاداں تے نساء رشتہ دار ویکھدے رہ جاندے نے بندے دی روح پہ نکلدی ہے نوجوان جب بندہ دنیا تو چلا جاتا ہے ماں بھی روندی رہ جاتی ہے اس ویلے پتر بھی روندے رہ جاتے ہیں اس ویلے بیٹیاں بھی روندیاں رہ جاندیاں نے اس ویلے بیلی رشتہ دار آگ ساتھ بھی روندے رہ جاتے ہیں نوجوان جب غسل دین دا ویلا آندا ہے نوجوان اج دنیا تے رہندے بڑے بڑے لوگ کہندے نے تو میرا بڑا چنگا یار تیرے نال قبر دی دیواراں تک یاری نبھا کے دکھاوا ہوئے گا پر جدوں بندہ دنیا کو جاتا ہے اس ویلے بندے دے نال مردا بھی کوئی نہیں بندہ کلا ہی دنیا تے آیا کلے نہیں جانا نوجوان بولی بھی اس ویلے نیڑے نہیں لگدے تے میاں صاحب فرماندے نے بولی بولی اے ہر کوئی آکھے تے میں بھی آکھاں بولی اس ویلے اے کوئی نہیں جو بولی جدوں جاسی جان اکیلی نوجوان بندے دی روح برباد کر جاندی ہے بندے دے غسل دا ویلا آ جاندا ہے اے بندے دی گھڑی بھی اتاری جا رہی ایندی انگوٹھی بھی اتاری جا رہی ایندے تن دا لباس بھی کٹ کے اتاریا جا رہا اینوں نگا کر کے پھٹے تے لٹا دتا جاندا ہے اولاد بھی دے نہیں لگدی کہندے نے سانو باپ کولوں ڈر لگدا ہے سانو جاندی واری باپ کولوں ڈر لگدا ہے اے اوہی باپ جڑا ساری زندگی اولاد بھی کمائیاں کردا رہیا ہے آخری ویلے پتر غسل بھی نہیں دیندا ہے نوجوانوں غسل دے کے تیرے جنازے دی چار پانی اٹھا لیا جاتا ہے لوگ تیری چار پانی اٹھا کے قبرستان والے لے جا رہے کلمہ شہادت دیاں آوازاں آ رہیاں کلمہ شہادت دیاں آوازاں آ رہیاں تیرے جنازے دی چار پانی لے جا کے قبرستان وچ رکھ دتا جاتا ہے تیرا جنازہ پڑھ کے قبر چ اتارن دا ویلا آ جاتا ہے لوگ تینوں قبر چ اتار دے اے او قبر جڑی بڑی اندھیری ہے اج ایک رات خالی کمرے چ گزاری نہیں جاتی لائے تے بندیاں میں روشنی تو بغیر ایک رات بھی تے خالی کمرے چ گزارنا مشکل ہے اے او قبر تے اندھیرا پھیرا ہے کس نے اگے حال بھی نہیں پوچھنا ہے تینوں قبر دے اندر رکھ دتا جاندا ہے
من مٹی پا دے پھر مڑ کے دوبارہ قبر تے جاندا ہی کوئی نہیں قبراں تے جھاڑیاں لگ جاندیاں نے قبراں دے نشان بھی مٹ جاندے نے دوبارہ قبر تے فاتحہ پڑھنے واسطے بھی کوئی نہیں جاندا نوجوانوں تیرے تے میرے تے ان قریب مولا آنے والا اے بیلیاں تے رشتہ داراں تے یاراں نے بھی چھڑ جانا ہے جتھے دنیا دی یاری مک جانی ہے اگر آمنہ دے لال دی یاری شروع ہو جانی جتھے دنیا دی یاری مک جانی ہے اگر کملی والے دی یاری شروع ہو جانی ہے کسے دوست نے بھی جا کے بچانا کوئی نہیں اس نے قبر تے جا کے دعا بھی نہیں کرنی ہے تے میاں صاحب فرما دے نے بھر بھر مٹھیاں مٹی پا کے تے کر دے پھر اچھلا اے پر درود اے بھلا ولیاں دے تے مڑ نہیں پودے پھیرا صاحب منا من مٹی تیرے تے پا کے لوکاں واپس آ جانا دوبارہ کسی قبر تے جا کے دعا بھی نہیں کرنی تو ہنو یاد ہے نا آج ایک سال پہلے تسی اپنے گاؤں والے جاتی مار کے ویکھو اپنے محلے والے ویکھو اپنے خاندان والے ویکھو ایک سال پہلے کچھ لوگ ایسے سن جڑے ساڑے نال کٹھے بیٹھ دے سن ساڑے نال بیٹھ کے گفتگو کر دے سن ساڑے نال کٹھے بیٹھ کے کھانے کھاندے سن آج ساڑے وچ نہیں آج ساڑے وچ نہیں تے آج سانو یاد بھی بھول گئی انہاں دی کدی یاد بھی نہیں آئی ایک ویلا ایویں دا آ جائے کہ لوگ بھول جان گے کوئی بندہ دنیا تے آیا بھی سی کہ نہیں سی آیا لوگ تیرا نام بھی نہیں لین گے بندہ کس مان تھی اڈیا پھرنا ہے کیڑا مان تینوں پجائی پھردا دنیا تے حرام حلال کٹھا پہ کرنا ہے اپنی من مرضی پہ کرنا ہے مالک نو ناراض پہ کرنا ہے بس آخر تے یہی پیغام دے کے جاواں گا آجو گناہ کر بیٹھے تے کوئی بات نہیں مالک بڑا مہربان ہے گناہ کر رہے تے آجا رب دی بارگاہ تے سچی توبہ کر لے ولی من خاف مقام ربہ جنتان اللہ فرماتا نماز پڑھ ایک جنت دیواں گا روزہ رکھ ایک جنت دیواں گا زکاة ادا کر ایک جنت دیواں گا پر فرمایا سچی توبہ کر جا میں رب تنوں 2 جنتاں عطا کراں گا ہن سوچن والی بات ہے جنت تے ایک اللہ فرماتا ہے میں 2 جنتاں عطا کراں گا جمع دسی گئے مفسرین فرماتے ہیں 2 جنتاں تو مراد اے وے اللہ فرماتا ہے تیری زندگی دے پچھلے سارے گناہ معاف کر دیواں گا تے تیرے اونے درجات بلند کر دیواں گا ایک سستا سودا ہی اب بازار لگیا ہویا ہے آج آجو اپنے مالک دے حضور جھک جاؤ مسجداں ویران ہو گئی مسجد آمدہ ہی کوئی نہیں موزن دی آواز آندی اللہ اکبر حی علی الصلاح حی علی الفلاح اسی اپنے دنیا دے کم کاجاں تے مصروف ہاں کسے بندے دے کان تے جو بھی نہیں رنگ دی آجاؤ فلاح چاہتے ہو کامیابی چاہتے ہو آج اسی لکھاں روپے لگا کے اسی چاہنے کہ اسی کامیاب ہو جائیے اس طرح ہی ہے بھائی اسی کہنے اسی کامیاب ہو جائیے لکھاں روپے لگانے انویسٹمنٹ بھی کرنے ہیں پر پھر بھی دلیل کوئی نہیں کہ کامیاب ہوئے کہ نہ ہوئے دنیا دار دی گل جھوٹی ہو سکتی رب دا وعدہ جھوٹا ہو سکتا نہیں اللہ فرماتا حی علی الفلاح آ کامیابی والے آ کامیابی والے کامیابی دی گارنٹی ہے کہ تو آجا تو کامیاب ہے اے بوا ایسا ایتھے آکے لوگ کامیاب ہوندے نے نبی پاک علیہ السلام کے غلاموں میاں بشیر صاحب دنیا تو چلے گئے اللہ تعالیٰ انہوں دی کامل بخشش فرمائے اللہ تعالیٰ انہوں درجات دی بلندی عطا فرمائے اللہ تعالیٰ انہوں دی اولاد میں مزید نیک بنائے اپنے والدین واسطے صدقہ جاریہ بنائے انہوں نے میں لکھ دیتا بھی شعر سنا دو میں سنا دے مجھے بولو سبحان اللہ خواجہ غلام فرید کوٹ میٹھن دے تاجدار آپ دا کلام لکھا جی میں سنا دینا خواجہ غلام فرید فرماتے نے میں ڈھولا کراں بیٹھ زاری میں ڈھولا کراں بیٹھ زاری میں مقدی مقاما تو جتے ہو میں ہاری میں ڈھولا کراں بیٹھ زاری ڈھولا کراں بیٹھ زاری میں ڈھولا کراں بیٹھ زاری
مکدی مقاما تو جتے او مہاری آ میں ڈھولا کرا بیٹھ زاری حکیمہ طبیباں دے وس دی اے گل نہیں حکیمہ طبیباں دے وس دی اے گل نہیں میری مرض دا ہور کوئی بھی حل نہیں میری مرض دا ہور کوئی بھی حل نہیں وکھا جا ذرا اپنی صورت پیاری آ میں ڈھولا کر بیٹھ زاری آ میں ڈھولا کر بیٹھ زاری خواجہ غلام فرید فرماندے نے محمد محمد پکیں دے گزر گئی محمد محمد پکیں دے گزر گئی لباں دے بنیڑے سجے دے گزر گئی میں اپنی حیاتی تو قربان جاواں احد نال احمد ملے دے گزر گئی احد نال احمد ملے دے گزر تے بابا بولے جا فرماندے نے عشق کردا صدا یار تسی سبحان اللہ نہیں بولی تھکاوٹ نہیں اتری میری بولا جے سبحان اللہ سرکار دا ذکر سن کے او بولدا سبحان اللہ جن دی امی نے دسیا ہوئے پترا میں تینوں الڑ بلڑ باوے دیاں لوریاں تے نہیں پالیا بلکہ محمد تے درود تے نعتاں دیاں لوریاں نال پالیا بھائی جن دی ماں نے درود دیاں لوریاں نال پالیا او بولے سبحان اللہ بابا بولے جا فرماندے نے عشق کردا صدا اپنی مرضی دے کم نہ راوے خدا نہ قراوے خدا اے جتھے چاہوے اے جتھے چاہوے چکا دے عاشق دا سر عشق تیرے دی پل سرات ڈیرا لوکی حج مکے ول جان